بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدًا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض
واللہ سمیع علیم آمنت باللہ صدق اللہ العظیم حسین ابن حیدر وہ کربل کا قاری نبی کے نواسے نے جان دی پہ واری حسین ابن حیدر وہ کربل کا قاری نبی کے نواسے نے جان دی پہ واری ہر ایک سمت لاشیں پڑے خاندان کے سر آنکھوں کے آگے کٹے خاندان کے ہر ایک سمت لاشیں پڑے خاندان کے سر آنکھوں کے آگے کٹے خاندان کے سر آنکھوں کے آگے کٹے خاندان کے مگر اس نے پل بھر بھی ہمت نہ ہاری مگر اس نے پل بھر بھی ہمت نہ ہاری نبی کے نواسے نے جان دی پہ واری حسین ابن حیدر وہ کربل کا قاری نبی کے نواسے نے جان دی پہ واری وہ حسنین لختے جگر فاطمہ کے ہے بیٹے بہادر نہ ڈر فاطمہ کے وہ حسنین لختے جگر فاطمہ کے ہے بیٹے بہادر نہ ڈر فاطمہ کے ہے بیٹے بہادر نہ ڈر فاطمہ کے بڑے جن کی بچپن میں آقا سواری بنے جن کی بچپن میں آقا سواری نبی کے نواسے نے جان دی پہ واری حسین ابن حیدر وہ کربل کا قاری نبی کے نواسے نے جان دی پہ واری وہ آل حسین کو ستاتے رہے وہ آل نبی کو رلاتے رہے وہ آل حسین کو ستاتے رہے وہ آل نبی کو رلاتے رہے وہ آل نبی کو رلاتے رہے ہیں لشکر یزیدی کی قسمت ہے ماری لشکر یزیدی کی قسمت ہے ماری نبی کے نواسے نے جان دی پہ واری حسین ابن حیدر وہ کربل کا قاری حسین ابن حیدر وہ کربل کا قاری نبی کے نواسے نے جان دی پہ واری ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام
سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگاں دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستوں، بھائیوں، بزرگوں، قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق عطا فرمائی۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڈا ہر نیک عمل قبول فرمائے اور ہر گناہ تو درگزر فرمائے، کمیاں کوتاہیاں اللہ دور فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا کہ اللہ تعالی نے حضرت آدم علیہ السلام نو بڑا مقام بلند مرتبہ عطا فرمایا، پھر جناب نوح علیہ السلام نو اللہ نے بلند مقام اور مرتبہ نصیب فرمایا، پھر باقی پیغمبراں وچوں اللہ نے حضرت ابراہیم اور آل ابراہیم نو فضیلت عطا فرمائی، پھر اللہ تعالی نے آل عمران نو بڑی عظمت شان اور مقام نال نوازے۔ یعنی ویسے تے اللہ دے تمام پیغمبر ہی افضل اور اعلی، لیکن ذریتم بعضھا من بعض، اللہ نے بعض نو بعض دے فضیلت نال نوازے، بعض نو بعض پیغمبراں تو زیادہ شان مقام اور مرتبے والا بنایا۔ تو آل ابراہیم نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جناب محمد رسول اللہ سونے مصطفیٰ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی چون، یعنی حضرت ابراہیم دے دو بیٹے جناب سیدنا اسحاق جنہ دی نسل وچوں حضرت یعقوب علیہ السلام اور جناب یوسف علیہ السلام اور کئی پیغمبر، لیکن سیدنا اسماعیل علیہ السلام دی لڑی چل دیاں جناب اسماعیل دے بعد آپ دی نسل وچوں خاندان وچوں جناب محمد رسول اللہ پیدا ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس لئے تے بنی اسرائیل دے لوگ انہاں دے خاندان والے یعنی یہود و نصارہ یہ بات آخدے سن بھی حضرت اسماعیل دی لڑی چو کوئی نبی پیدا پہلے ہوئے ہی نہیں، سارے جناب اسحاق چو پیدا ہوئے نے، حضرت اسحاق، حضرت یعقوب، حضرت یوسف، یہ جڑی نبیاں دی لڑی چل رہی سی اے دے وچوں ہی نبی پاک نو پیدا ہونا چاہیے، حالانکہ انہوں نے تورات اور انجیل اندر زبور اندر پڑھیا سی کہ آخری پیغمبر حضرت اسماعیل دی لڑی وچوں ہونے، یہ باوجود پیغمبر نال حسد اس وجہ تو کردے سن کہ ساڈی نسل وچوں پیدا کیوں نہیں ہوئی۔ تو اللہ فرماتے نے آل ابراہیم کہ میں حضرت ابراہیم اور انہاں دی نسل نو بڑی شان بڑا مقام عطا فرمایا۔ آپ دی نسل وچوں نبی رحمت صلی اللہ علیہ وسلم، پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ نے میری آل نو بڑی فضیلت نال نوازے، جس طرح مولا نے قرآن مجید اندر فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت،
اللہ نے اہل بیت نو پاک اور صاف کر دیتا ہے، یعنی نبی پاک دی نسل، آپ دیاں بیٹیاں اور آپ دے نواسے بڑی عظمت اور شان والے، پھر آپ دے نواسیاں دی اگے آل ہے، جس طرح آج دا عنوان ہے آل حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین دی عظمت، شان، مقام اور مرتبہ، اور جناب حسین دی آل اور جناب ابو بکر اور عمر اور عثمان دی آل دا آپس اندر کی تعلق سے انشاءاللہ بیان کرا گے۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ، اللہ پاک میرے سمیت تساں سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ جنہ دیاں بعض کتب دے اندر 9 شادیاں دا ذکر ہے، باقی کچھ لونڈیاں دا ذکر ہے، اور آپ دیاں بیٹیاں اور بیٹے ملا کے 32 تعداد ہے۔ ایک لونڈی دے ہاں بیٹی پیدا ہوئی اور بچپن اندر ہی وفات پا گئی، اگر انہوں شامل کریے تو 33 تعداد بن دی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی نسل بچوں باقی آپ دے بیٹے جو کربلا دے اندر شہید ہو گئے، اور جناب حسن اور جناب حسن دے بیٹے کربلا دے اندر شہید ہو گئے، جناب حسین اور جناب حسین دے بیٹے آپ دی آل کربلا اندر شہید ہو گئے۔ حضرت جناب علی بن حسین جنہاں نو زین العابدین کیا جاندہ ہے، بیمار کربلا بھی آکھیا جاندہ ہے، جو زندہ رہے، اور حضرت زین العابدین بڑی عظمت اور بڑے مقام والے، جناب زین العابدین دیاں 6 شادیاں سن، اور بیٹے اور بیٹیاں ملا کے 18 تعداد بندی، مگر 18 دے وچوں ایک دی لڑی اگے چلی، بیٹیاں اور بیٹے 18 سن، لڑی ایک دی اگے چلی جنہ دا نام ہے محمد باقر رحمہ اللہ۔ محمد باقر رحمہ اللہ دیاں 4 شادیاں سن، بیٹیاں اور بیٹے ملا کے تعداد 7 سی، مگر محمد باقر رحمہ اللہ دی نسل وچوں بھی ایک دی لڑی اگے چلی، جنہوں نے امام جعفر صادق رحمہ اللہ کیا جاندہ ہے۔ امام جعفر صادق رحمہ اللہ دیاں 6 شادیاں سن، آپ دی اولاد دی تعداد 11 ہے، مگر 11 وچوں ایک دی لڑی اگے چلی، جنہ دا نام ہے امام موسیٰ کاظم۔ امام موسیٰ کاظم رحمہ اللہ دیاں بیویاں 2 سن، اور باقی لونڈیاں سن جنہ دی تعداد معلوم نہیں، اور امام موسیٰ کاظم رحمہ اللہ تے اللہ دینا فضل سی، انہاں دے گھر اندر اللہ تعالیٰ نے 20 بیٹیاں اور 22 بیٹے عطا فرمائے۔ امام موسیٰ کاظم رحمہ اللہ دے گھر وچ، مگر انہاں وچ بھی لڑی ایک دی اگے چلی، امام علی رضا رحمہ اللہ۔ امام علی رضا رحمہ اللہ دیاں 9 شادیاں سن، 8 بیویاں وچوں اولاد نہیں ہوئی۔ اولاد کے دے اختیار چھے؟ سارے بولو کے دے اختیار چھے؟ اللہ دے۔ 9 شادیاں سن امام علی رضا رحمہ اللہ دی، 8 بیویاں وچوں اولاد نہیں ہوئی، ایک وچوں ایک بیٹا پیدا ہوئے، اس بیٹے دی لڑی پھر اگے چلی، اس بیٹے دا نام سی محمد الجواد رحمہ اللہ۔ محمد الجواد رحمہ اللہ دیاں 11 شادیاں سن، اولاد دی تعداد 8 ہے، بیٹیاں اور بیٹے ملا کے 8۔ امام جواد رحمہ اللہ دے بعد اگے پھر لڑی نسبت ختم ہو گئی، اللہ تعالیٰ نے اہل بیت نو عزت، عظمت، مقام اور شان نال نوازیا۔ تمام اہل بیت اور اہل بیت دی لڑی بڑی شان والی ہے، بڑے مقام اور مرتبے دے حقدار نے، اور اللہ نے انہوں نے مقام اور مرتبہ عطا فرمایا۔ اہل بیت دا مقام جنہ بھی بیان کر لو کم ہے،
اور پھر وہ ہستیاں جنہ دی تربیت حضرت حسن اور جناب حسین نے فرمائی، اور جناب حسن اور حسین دی تربیت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائی۔ اللہ تعالیٰ اہل بیت نال محبت کرنے والا بھی بنائے تے اہل بیت دے طریقے دے مطابق زندگی گزارن والا بھی بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل عمران و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتا بعضها من بعض واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے آؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے۔ اللہ فرمان دے بے شک میں اللہ اپنے مصطفیٰ تے درود پڑھنا ماؤ، میں اللہ دے ملائکہ یعنی حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت عزرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ میں اللہ بھی اپنے مصطفیٰ تے درود پڑھنا ماؤں، میرا ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والے آؤ جدو تیرے سامنے والضحیٰ دے مکھڑے والے دا نام پیش کیتا جاوے، واللیل دیاں زلفاں والے دا نام پیش کیتا جاوے، علم نشرہ دے سینے والے دا نام پیش کیتا جاوے، والعصر دے زمانے والے دا نام پیش کیتا جاوے، انا آتینا کل کوثر دے حوض والے دا نام پیش کیتا جاوے، اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام پیش کیتا جاوے، جدو تیرے سامنے یاسین دیاں سرداریاں والے دا نام پیش کیتا جاوے، جدو تیرے سامنے طٰہٰ دی پیشانی والے دا نام پیش کیتا جاوے، جدو تیرے سامنے قد نرا تقلب وجہک فی السماء دیاں ادامہ والے دا نام پیش کیتا جاوے، جدو تیرے سامنے سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے دا نام پیش کیتا جاوے، جدو تیرے سامنے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام پیش کیتا جاوے، جدو تیرے سامنے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام پیش کیتا جاوے۔ میرے مصطفیٰ تے تو ہی درود پڑھیا کر۔ مولا کائنات فرمان دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ بھی نبی پاک تے درود بھیج دینے، اللہ دے فرشتے بھی سونے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ ایمان والیو جدو تواڈے سامنے سونے مصطفیٰ دا نام آئے تے تسی نبی پاک تے کی کرنا ہے؟ درود پڑھنا ہے۔ جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے، جڑا درود نال محبت کردا ہے بولو او حضور نال۔ اللہ محبت کرنے والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین
اللہ رب العالمین اعلان فرماندے نے بے شک میں اللہ تعالیٰ نے لوکاں دے اندروں اللہ دے پیغمبراں دے اندروں باقی دنیا والیاں دے اندروں حضرت آدم علیہ السلام نے زیادہ شان عطا فرمایا، حضرت نوح علیہ السلام نے زیادہ شان عطا فرمایا، حضرت ابراہیم علیہ السلام اور آل ابراہیم نے زیادہ شان عطا فرمایا، حضرت آل عمران نے زیادہ شان عطا فرمایا۔ اللہ تعالیٰ نے پوری کائنات دے اندروں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے مصطفیٰ نو اللہ نے سارے پیغمبروں تو زیادہ شان عطا فرمایا، سارے پیغمبروں تو زیادہ مقام عطا فرمایا، سارے پیغمبروں تو زیادہ مرتبہ عطا فرمایا۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل میرے محبوب پیغمبر علیہ السلام دی آل بھی ہے، میرے محبوب پیغمبر دے صحابہ بھی نے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا بھی بڑا شان ہے، صحابہ کرام دا بڑا مقام ہے، صحابہ کرام دا بڑا مرتبہ ہے۔ کیا شان ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا، کیا شان ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا، کیا شان ہے حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا، کیا شان ہے حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار دا۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر لئیے، چادر دے اندر حضرت حسن تے جناب حسین سیدہ فاطمہ تے حضرت علی نو لے آوے۔ امام قرات فرماتے ہیں اللہ سنے اے میرے اہل بیت نے، یا اللہ اے میرے اہل بیت نے، اس لیے تے مولا کائنات فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اندر حضرت جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ جڑے آپ دی اللہ تے جنہ دی اولاد بھی یاد آؤ، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی اندر ہی وفات پا گئے نے۔ پھر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر پہنچے نے، کربلا دے میدان اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے شہید ہو گئے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے باقی بیٹے شہید ہو گئے نے، حضرت سیدنا مسلم بن عقیل دے بھائی بھی شہید ہو گئے نے، حضرت مسلم بن عقیل دے بیٹے بھی شہید ہو گئے نے، حضرت جعفر دے بیٹے بھی شہید ہو گئے نے۔ کربلا دے میدان دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ بھی شہید ہو گئے نے، جنہ دے بارے اندر شہداء دے بارے اندر مولا کائنات فرماتے ہیں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبة قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اہل بیت شان والے تے جنہ شہادت دا رتبہ پایا او انہاں تو بھی زیادہ شان والے، جنہ شہادت دا رتبہ پایا تے جنہ دے بارے اندر اللہ فرماندے نے بل احیاء میرے ہاں تے او زندہ نے ولیکن لا تشعرون مگر تسی سمجھ سکدے نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ بھی شہید کر دیتا گیا، باقی رہ گئے حضرت علی بن حسین جنہاں نو زین العابدین کھیا جاندے، جڑے بیمار کربلا نے، بیمار کربلا باقی رہ گئے۔ جدو مدینہ منورہ دے اندر آئے نے، مدینہ منورہ دے اندر وقت گزار دیاں جدو بیت اللہ دے اندر انہاں نے حملہ کیتا، یزید دے فوجیاں نے سپاہیاں نے حملہ کیتا بیت اللہ دے اندر، حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دنال جنگ ہوئی ہے، ادھر یزید مر گیا، ادھر عبداللہ بن زبیر فرماتے ہیں یزیدیو سپاہیو واپس چلے جاؤ، تو آڈا جڑا بھیجن والا ہے تے مر چکے آوے، ہن قاتلی جنگ پہ کر دیو، اس لشکر دا سپاہ سالار واپس چل دیاں جدو مدینہ منورہ دے قریب آیا وے انہیں اپنے لشکر نو بٹھایا ہے، رات دے خدیرے اندر چل دیاں حضرت علی بن حسین رضی اللہ تعالیٰ عنہ یعنی جناب زین العابدین دے کول پہنچے آؤ،
عرض کردا وے زین العابدین جی آؤ میرے نال شام دے علاقے اندر چلنے آؤ لوگ تواڈے نال بڑی محبت کردے نے لوگ تواڈے نال بڑا پیار کردے نے تسی ساڈے نال شام دے علاقے اندر چلو نا اسی تواڈے ہتھے بیعت کران گے میں بھی تواڈے ہتھے بیعت کراں گا میری فوج بھی تواڈے ہتھے بیعت کرے گی شام والے بھی تواڈے ہتھے بیعت کرن گے کوفے والے بھی تواڈے ہتھے بیعت کرن گے مکے والے بھی تواڈے ہتھے بیعت کر لون گے مدینے والے بھی تواڈے ہتھے بیعت کر لون گے آؤ میرے نال چلو نا تانوں وقت دا امیر بنایا جاوے تانوں وقت دا خلیفۃ المسلمین بنایا جاوے حضرت زین العابدین دی اکھاں برس گئیاں نے آپ فرماندے نے بار بار دھوکھا کھان دے بعد اور زین العابدین کدے بھی نہیں جا سکدا میں اپنی اکھاں دے نال ویکھیا میرے بابا حسین دے نال تسی کی سلوک کیتا وے پھر میں سنیا بابا حسین دے کولو حضرت حسن نال تسی کی سلوک کیتا وے پھر میں سنیا اپنے بابا دے کولو حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نال تسی کی جناب سلوک کیتا جڑے حضرت علی نال وفا نہ کر سکے جڑے حضرت حسن نال وفا نہ کر سکے جڑے حضرت حسین نال وفا نہ کر سکے او زین العابدین نال کیویں وفا کرن گے جا چلا جاؤ میں نہیں جانا چاہتا مینوں خلافت دا کوئی شوق نہیں ہے مینوں امارت دا کوئی شوق نہیں ہے میں تے اپنے رب دا ذکر کرنا وے میں تے اپنے اللہ دے سامنے رونا تے گڑ گڑانا وے حضرت زین العابدین پھر اپنے رب دی عبادت کریا کر دے سن کنجی عبادت کریا کر دے سن توجہ کرنا غور کرنا حضرت زین العابدین دا غلام بیان کردا وے سیدنا زین العابدین نے جدوں بھی وضو کرنا حضرت زین العابدین دا رنگ بدل جایا کردا سیدنا زین العابدین دا رنگ بدل جایا کردا انتہائی زیادہ پریشان ہو جایا کردے انتہائی زیادہ خوف زدہ ہو جایا کردے سر پھر جدو نماز ادا کردے سر حضرت زین العابدین تے کب کبھی تے لردہ تاری ہو جاندہ اکھاں جانسو جاری ہو جاندے سر جدو سجدے دے اندر جانا زارو کتار ہوئی جانا زارو کتار ہوئی جانا غلام نے پوچھ لیا ہے زین العابدین اے جناب زین العابدین جی جدو تسی وضو کر دے ہو تواڈے چہرے دی رنگت بدل جاندی ہے تے جدو تسی نماز پڑھ دے ہو تواڈے جسم تے کپ کپی تے لرزہ طاری ہو جاندا ہے تانوں دنیا دی کوئی خبر نہیں ہوندی تانوں دنیا دا کوئی پتہ نہیں ہوندا اے زین العابدین دی وجہ کی ہے آپ فرماندے نے اے میرے غلام بھلا دس تے صحیح نہ اے دنیا دی کچہری دی اندر جدو کوئی مجرم جاوے دنیا دی کچہری دی اندر جدو کوئی جناب نہ غلام نوکر جاوے جدو جج دے سامنے کھڑا ہووے او دی کیفیت کی ہوندی ہے اے دنیا دے بادشاہ دے سامنے جدو کوئی کھڑا ہووے انج اپنا ہاتھ بن کے کھڑا ہوندا ہے اپنا سر چکا کے کھڑا ہوندا وے مرضی بادشاہ دی جڑی مرضی فیصلہ کر دے وے جڑا مرضی فیصلہ کر دے وے اے میرے غلام اے ساری دنیا دے بادشاہ ایک پاسے تے بادشاہاں دا بادشاہ ایک پاسے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير اے میرے غلام میں جدو وضو کرنا وا میری رنگت اس وجہ تو بدل جاندی ہے ہن میں رب دی عدالت اندر جان لگا وا ہن میں اپنے مالک دے سامنے کھڑا ہون لگا وا جدو میں نماز دے اندر آنا وا اس وجہ تو رونا آ جاندا ہے جسم تے کب کبھی تے لرزہ طاری ہو جاندی ہے پتہ نہیں مالک نے میرے سجدے قبول کرنے نے کہ نہیں کرنے پتہ نہیں اللہ نے میرے رکوع بھی قبول کرنے نے کہ کوئی نہ ہو جانے آپ تعلیم القرآن اندر آنے والے ہو ارد گرد آنے والے ہو معزز مہمان ہو اسی 2-4 دن نمازاں پڑھ لئیے ساڈا غرور ہی نہیں جاندا ہو ساڈا تکبر ہی نہیں جاندا ہو اسی اپنے آپ تے ناز کرن لگ جانے ہو اسی اپنے آپ تے فخر کرن لگ جانے ہو اسی دوجیاں نو مینے دین لگ جانے ہو اسی دوجیاں نو تانے مارن لگ جانے ہو میں نمازیاں میں رب دے بڑا قریب آؤ میں نمازیاں میں اللہ نو بڑا پسند آؤ حضرت زین العابدین تو زیادہ شان والا کون ہے حضرت زین العابدین تو زیادہ مقام والا کون ہے زین العابدین بھی نماز اندر کھڑے ہوندے سن اکھاں دے وچ آنسو جاری ہو جانے جسم تے کپ کپی تے لرزہ طاری ہو جانا زارو کتار روئی جا رہے نے آپ فرماتے نے رونا اس وجہ تو آندا وے پتہ نہیں اللہ نے میرا رکوع بھی قبول کرنا ہے کہ کوئی نہ پتہ نہیں اللہ نے میری
زمین تے نک دیاں لکیراں کھچڑیاں بھی قبول کرنیاں نے کہ کوئی نہ ہو پتہ نہیں اللہ نے میرے سجدے بھی قبول کرنے نے کہ کوئی نہ ہو ایتھے میں ایک دعا کرنا چاہنا ہوا کہ ناب دے ربا اسی تیرے گنہگار بندے ہوں یا اللہ اسی تیرے سیاکار بندے ہوں یا اللہ اسی تیرے خطا کار بندے ہوں اللہ سونے ہوں جی میں تینوں سجدے پسند نے اوہیں ساڑھے کلو ادا نہیں ہو رہے جی میں تینوں رکوع پسند نے اوہیں اسی کار نہیں رہے اللہ سونے ہوں بڑیاں کمیاں رہ جاندیاں نے نماز اندر بڑیاں کتائیاں رہ جاندیاں نے سجدے اندر مالکہ ساڑیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول کر لا اللہ ساڑھے ٹوٹے پھٹے سجدے قبول کر لا کہنا آپ دے ربا اگر تو قبول نہ کیتے کس دارتے جاواں گے اللہ سونے اگر تو قبول نہ کیتے کدے سامنے آنسو بہاواں گے اللہ سونے اگر تو قبول نہ کیتے پھر کدے سامنے منت ترلا کران گے کہنا آپ دے ربا ساڑیاں نمازاں بھی قبول کر لا ساڑھے سجدے بھی قبول کر لا اللہ ساڑی عبادت قبول فرما لے جی میں او دا حق کی عبادت کرن دا اویں ادا نہیں ہوندا بڑی کمی رہ گئی بڑی کتائی ہو جاندی کتے دکان تے بیٹھیاں نماز لنگ گئی کتے بچیاں دی پریشانی اندر نماز لنگ گئی کتے گھر وچ کوئی کم کردیاں نماز لنگ گئی جویں ٹائم تے وقت تے ادا کرم دا حق کے اویں نہیں کر دے بڑیاں کمیاں کتاہیاں نے مالکا سانو پابند بھی بنا پابند بنن دی توفیق بھی عطا فرما تے جو سی ٹوٹیاں پھٹیاں عبادتاں کرنے اللہ اپنی بارگاہ اندر قبول بھی فرما میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا میں جڑی بات طرز کرنا چاہنا ہوں حضرت زین العابدین نماز کتھے ادا کرنے مسجد نبی اندر اسی ایتھے نماز پڑھنے آؤ حضرت زین العابدین مسجد نبی اندر نماز ادا کرنے جدے بارے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دو روایات نے ایک روایت اندر آندہ ہوئے اللہ تعالیٰ 10,000 نمازاں دا ثواب عطا کرے گا دوسری روایت اندر اللہ تعالیٰ 50,000 نمازاں دا ثواب عطا فرمائے گا جڑا اتھے ایک نماز ادا کرے گا حضرت زین العابدین اس جگہ تے نماز ادا کرنے جدی اے شان ہے اور پھر دوسری بات اس جگہ تے نماز ادا کرنے جدے بارے اندر امام کائنات فرماتے ہیں ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میں انجا کھاگا نوجوانوں مسجد نبی ساری اللہ دی جنت ہے جتھے سونے مصطفیٰ دے قدم لگ دے رہے جتھے ابو بکر دے قدم لگ دے رہے جتھے جناب عمر دے قدم لگ دے رہے جتھے جناب عثمان دے قدم لگ دے رہے جتھے جناب علی دے قدم لگ دے رہے جتھے جناب حسن دے قدم لگ دے رہے جتھے جناب حسین دے قدم لگ دے رہے جتھے سیدنا ابو ہریرہ دے قدم لگ دے رہے جتھے جناب انس دے قدم لگ دے رہے جتھے حضرت بلال دے قدم لگ دے رہے جتھے جناب طلحہ سجدے کر دے رہے جتھے جناب زبیر سجدے کر دے رہے جتھے عبداللہ بن مسعود سجدے کر دے رہے اس جگہ دی شان دے کیا کہنے اس جگہ دے مقام دے کیا کہنے مالکہ سونے آؤ بیت اللہ دے دروازے بھی کھول دے مدینہ منورہ دے دروازے بھی کھول دے مسجد نبی دے دروازے بھی کھول دے بیت اللہ دیاں پابندیاں بھی دور کر دے مدینہ منورہ دیاں پابندیاں بھی دور کر دے اللہ بڑے دلاں دے اندر حسرت ہے پھر تیرے گھر جانو اللہ بڑے دلاں دے اندر حسرت ہے نبی پاک دے روضے دی زیارت پڑھنو مالکہ حسرتاں پوریاں فرما دے اللہ سا سارے انو بیت اللہ دا دیدار بھی فرما دے مدینہ منورہ بھی بخوا دے اللہ سونے آؤ بیت اللہ دے اندر جان دی توفیق بھی عطا فرما دے نبی پاک دے روضے تے کھڑے ہو کے اللہم صلی علی محمد و علی آل محمد جامعہ تعلیم القرآن اندر آنے والے میرے سمجھ میں اندر کنی ایسے دوست بزرگ نے جنہاں نو اللہ تعالیٰ نے بیت اللہ دی زیارت دا موقع دیتا ہے نبی پاک دے روضے تے جان دے موقع دیتا ہے کتنیاں میریاں ماما بہن ایسیاں نے جنہاں نو اللہ تعالیٰ نے مکہ مکرمہ اندر جان دی توفیق بھی بخشی ہے نبی پاک دے روضے دے قریب جان دی توفیق بھی بخشی ہے تصورات دی دنیا اندر آونا وہ کتنا پیارا مندر ہوندہ ہے وہ کتنا پیارا سما ہوندہ ہے جدو سامنے سونے مصطفیٰ دی قبر مبارک ہوندی ہے جدو سامنے نبی پاک دا روضہ پاک ہوندہ ہے اجے باب السلام بھی جو داخل ہونے چل دیاں لوکاں دی بھیڑ بھی ہوندی ہے بعد لوگ تکے بھی دیندے نے
جلدی چلو مصطفیٰ دے روزے دے قریب ہے، بڑی جلدی ہوندی ہے، اجنبی پاک دے روزے دے قریب چلے جائیے۔ جدو سونے مصطفیٰ دا روزہ سامنے آ جاوے، پھر اوتھے کھڑے سپاہی، اوتھے کھڑے میرے مصطفیٰ دے غلام، اللہ انہاں دی عمراں اندر برکت فرمائے، او کیڑے خوش نصیب پہرے دار نے جڑے سونے مصطفیٰ دے روزے تے کھڑے نے۔ ایسی ویکھنے آنا ساڈے ملک پاکستان اندر کوئی قائد اعظم دے سیکورٹی گارڈ قبر تے کھڑے نے، اسی آکھنے ہیں بڑے چنگے لوگ نے، کوئی علامہ اقبال دی قبر تے کھڑے نے پہرے دار، اسی آکھنے ہیں بڑے چنگے لوگ نے۔ ساری دنیا دے پہرے دار مدینے والی سرکار دے پہرے داراں دے قدماں تو قربان کر دئیے، او کیڑے خوش نصیب نے جڑے بار بار مصطفیٰ دے روضے دی زیارت کر دینے، او کیڑے خوش نصیب نے جڑے کھڑے بھی گھندے نے تے پڑی بھی جاندے نے۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ اوہ نوجوانوں میں دعا کرنا واللہ سنے ہاں، دوبارہ باب السلام دے دروازے کھول دے، اجنبی پاک دے روضے دے قریب جائیے، نالے مصطفیٰ دے روضے دی زیارت کریے، نالے پڑھ دے جائیے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ سب نو مکے بھی لے جائے، اللہ مدینے بھی لے جائے۔ ایچھے نماز پڑھنا تے مدینہ منورہ مسجد نبوی اندر نماز پڑھنا کیا شان ہے۔ اسی ایچھے نماز پڑھئے ساڑھا تکبر نہیں جاندہ، زین العابدین مسجد نبوی چے نماز پڑھ دینے تے جسم تے لرزہ تاری ہو جاندہ، جسم تے کب کبھی تاری ہو جاندی ہے۔ میرے پائیو، میرے بزرگوں، میری ماؤں بہنوں، اپنی نماز تے غرور نہ کرے آجے، اپنی عبادت تے تکبر نہ کرے آجے۔ اللہ حرم وچ جام دی توفیق بھی دے وے تے اوتھے بھی نماز پڑھ کے تکبر ہے نہیں کرنا، اوتھے بھی غرور نہیں کرنا، بلکہ اوتھے جا کے تے دل صاف ہو جاندے ہیں، دل پاک ہو جاندے ہیں حسد بغض تو۔ اگر بندہ حقیقی معنی اندر اوتھے جا کے اپنے آپ نو اپنے اندر نظر مارے، کتھے میں گنہگار، کتھے بیت اللہ تے کتھے بیت اللہ دے طواف، یقیناً اللہ اس بندے نو عاجزی اور انکساری عطا فرما دیندے نے۔ اللہ ساڑھے دل پاک فرما دے، اللہ ساڑھے دل صاف فرما دے کہ میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ بکھا دے تو، ساڑھے دل دی حسرت یا مولا لکھ بار مدینہ بکھا دے تو، ساڑھے دل دی حسرت یا مولا بار بار مدینہ بکھا دے تو، سرکار مدینہ دے قدماں وچ، سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو، میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں واں گے مدینہ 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 کراں، جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑاں، میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں واں گے مدینہ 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 کراں، جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑاں، ہاتھ بن کے میریاں عرضانے ایک بار کعبے چ پہنچا دے تو، ہاتھ بن کے ساڑیاں عرضانے ایک بار کعبے چ پہنچا دے تو، ساڑھے دل دی حسرت یا مولا لکھ بار مدینہ بکھا دے تو، ساڑھے دل دی حسرت یا مولا بار بار مدینہ بکھا دے تو، سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو۔ اللہ سب نو مدینے لے جائے، جنہ جنہ بھی آمینہ کی اللہ سارے نو لے جائے، اللہ چھیٹی لے جائے، اللہ غیب دے خزانے اندروں مدد فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ،
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا کون حضرت زین العابدین نے آل اطہار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے لختے جگر نے جنہ دی تربیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائیے حضرت جناب سیدنا زین العابدین اکثر سیدہ عائشہ دے کرم دریا کر دے سن سیدہ عائشہ دے کرم در وقت گزاریا کر دے سن کیونکہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول بھی اولاد نہیں ہے حضرت زین العابدین جدو سیدہ عائشہ دے کرم درایا کر دے سن بعد مفسرین نے لکھے آوے حضرت زین العابدین سیدہ عائشہ صدیقہ کھیلیا کر دیا سن نالے نبی پاک دیا حدیثاں سنایا کر دیا سن انج دی تربیت کی تھی سیدہ عائشہ صدیقہ نے حضرت زین العابدین رحمہ اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے حضرت زین العابدین کون نے توجہ کرنا غور کرنا ایک بندہ زین العابدین نو برا پلاخ داوے جتھے بھی محفل ویکھدا ہے کئی بندیاں نو عادت ہوندی ہے جدوں کسے نو ملنا او دے چہرے تے بڑی تعریف کرنی جناب تسی بڑے چنگے ہو تہاڈا بڑا شان ہے تہاڈا بڑا نام ہے مولانا تہاڈی آواز دی کیا کہنے تہاڈی انداز دے کیا کہنے تہاڈی گفتگو دے کیا کہنے جدوں سیر تے جانا غیبت کرنی چغلی کرنی ایک بات میں عرض کرنا چاہنا وا خدا دا واسطہ دے اپنے امام مسجد دیاں غیبتاں کرنیاں چھڑ دے وہ اپنے مسجد دے قرآن دے قاری دی غیبت کرنا چھڑ دے وہ اپنے مسجد دے خطیب دی غیبت کرنا چھڑ دے وہ اپنے علاقے دے اندر اپنے بھائیاں دی غیبت کرنا چھڑ دے وہ اپنی بہناں دی غیبت کرنا چھڑ دے وہ اس غیبت دے مرض دے اندر عورتاں زیادہ مبتلا نے اپنے خامن دی غیبت کر دیاں نے اپنے خاندان دی غیبت تے چغلی کر دیاں نے خدا دا واسطہ جس غیبت تو بچ جاؤ حضرت زین العابدین نے سیدنا زین العابدین دے خلاف ایک بندہ مدینے دے بدارہ دے اندر جتھے مجمع ویکھدا وے اوتھے زین العابدین دی غیبت کردا ہے زین العابدین دے بارے اندر غلط گلاں کردا ہے اے آپ بھی ماڑا دا باپ بھی ماڑا اے چنگا بندہ نہیں ہے برا آدمی ہے اے دا اخلاق نہیں چنگا اے دا کردار نہیں چنگا اے دا اٹھنا بیٹھنا نہیں چنگا حضرت زین العابدین دے بارے اندر انج دے جملے بولدا ہے ایک دن جناب زین العابدین مدینے دے بازار اندر جا رہے نے حضرت زین العابدین دے نال 8-10 آدمی بھی نے حضرت زین العابدین جا رہے نے سامنے بندہ گیا جدو یہ نظر پہ گئی زین العابدین تے یہ بندہ ڈرن لگ گیا جسے دے جسم تے کپ کپی تے لردہ تاری ہو گیا وے آج تے زین العابدین میرے کلو بدلہ لے گا آج میرے کلو ضرور پوچھے گا کیونکہ آج یہ کلہ نہیں آیا یہ دے نال 8-10 آدمی بھی آئے نے آج بڑا ہی مارے گا آج پکڑے گا بڑیاں سزاواں مل گئیاں یہ بندہ ڈر گیا پریشان ہو گیا حضرت زین العابدین سمجھ گئے نے یہ دے چہرے دے آثار سمجھ گئے نے زین العابدین فرماندے نے دوستا وہ جواب نہ کیوں پریشان ہو گئے ہیں کیوں تیرے چہرے دے آثار بدل گئے نے اس وجہ تو ڈر رہے ہیں کہ میں تیرے پر بدلہ لواں گا میں تینوں پکڑ لواں گا اپنے ساتھیاں نو آکھاں گا لٹاو تینوں مار مارو یہ کہندا جی جی میں اس وجہ تو ڈر رہے ہیں آپ فرماندے نے ڈرن دی کوئی لوڑ نہیں ہے پریشان ہون دی کوئی لوڑ نہیں ہے میں نو پتا وے تو میرے خلاف گلاں کرنا ہے میں نو پتا وے تو میرے خلاف پروپیگنڈا کرنا وے لیکن میں تے کدے بھی پریشان نہیں ہویا میں تے تیرے بارے اندر کدے بھی برا نہیں سوچیا بلکہ میں تے اپنے رب نال گلاں کرنا وا میں آنا واللہ سونے آؤ اگر یہ بندہ سچا ہے جڑیاں گلاں کر دے اگر میرے اندر کمی ہے یا اللہ میں نو معاف کر دے یا اللہ میں نو معاف کر دے اللہ کمیاں دور کرن دی توفیق دے دے اللہ کوتاہیاں دور کرن دی توفیق دے دے واہ زین العابدین تیری عظمت دے کیا کہنے اسی تے سکے بھائی نو معاف کرن نو تیار نہیں اسی تے اپنے دوست نو معاف کرن نو تیار نہیں عورت تے اپنے خامد نو معاف کرن نو تیار نہیں خامد تے اپنی بیوی نو معاف کرن نو تیار نہیں بھائی اپنے بھائی نو معاف کرن نو تیار نہیں محلے دار اپنے محلے دار نو معاف کرن نو تیار نہیں ہے حضرت زین العابدین فرماندے نے جواب نہ میں کہنا وا کہنا دے ربا اگر میرے کولوں کمی ہو گئی ہے تے مینوں معاف کر دے اگر میں عبادت بھی ٹھیک کرنا وا سجدے بھی ٹھیک کرنا وا رکوع بھی ٹھیک کرنا وا یا اللہ اگر میں تیرا محبوب تے چنگا بندہ وا اور اے بندہ جھوٹ پیا بولدا ہے اے بندہ غلط بیان نہیں پیا کردا ہے یا اللہ میں زین العابدین دعا کرنا وا اللہ سونیا میں نو معاف کر دیتا تو بھی معاف کر دے کیا تربیت اہل بیت دی کیا شان ہے حضرت زین العابدین نے تے اپنے تائے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی روایت نو زندہ کیتا کہ جویں جناب حسن مدینے دے بازار وچ گھوڑے تے آ رہے
لمبیاں زلفاں سن خوشبو لگائی سی تے حسن اللہ نے عطا فرمایا سی جی دے بارے چ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حضرت ابو بکر صدیق نے فرمایا کہ حسن دا چہرہ تے محمد رسول اللہ دے چہرے نال ملدا وہ جدے چہرے دا ایک آثار ایک حصہ یعنی اکھ نک یا لب کوئی ایک چیز بھی نبی پاک دے لب بھی نبی پاک دے لب نال مل جائے او دی شان دے کیا کہے تے جدا پورا چہرہ سونے مصطفیٰ دے چہرے نال ملدا ہوئے او دی عظمت دے کیا کہے زلفاں لمبیاں نے بہترین گھوڑے تے سوار دے بہترین جوڑا پہنے ہیں خوشبو لگائی مدینے دے بازارے جا رہے ہیں ایک بندہ ملیا باہروں آیا سی لمبا سفر کر کے وہ بھی گھوڑے تے سوار مدینے دے بازارے ٹر رہے ہیں کسی نے انہیں پوچھا یار ہے اتنا خوبصورت حسین و جمیل جوان کون ہے کیا بات ہے بڑی خوشبو آ رہی بڑا بہترین گھوڑا ہے دیکھو بڑی بہترین سواری اور لباس کتنا خوبصورت اور آپ کتنا خوبصورت ایدیاں زلفہ کتنی خوبصورت یار کون ہے انہوں نے کہا اے حسن بن علی رضی اللہ تعالیٰ ہاں دا اچھا ای آپ بھی برا ایدہ باپ بھی برا نوز باللہ دا خاندان بھی برا فوراً دے اندر غیبت اور فوراً دے اندر حسد دی اگ جلی اور انہیں حضرت حسن دے بارے اندر انہوں دے کوڑی بریاں گلاں کیتیاں او باتاں کیتیاں جڑیاں برداشت تو باہر سن میں صدقے جاواں جناب حسن تو خاموش ہو کے سن دے رہے جدو انہیں اپنی ساری غلط ملت تقریر کر لئی نا آپ فرماندے نے بیلیا لگنا ہے پردیسی ہیں لگنا ہے پردیسی ہیں باہروں آیا انہیں کہا جی جی میں پردیسی ہاں آکھیا آؤ تواڈی مہمان نوازی کریے تواڈے گھوڑے نو چارہ ڈالیے تواڈے لی بہترین کھانا پکائیے تسی ساڈے مہمان ہو ساڈا حق ہے تواڈی میزبانی کرنا اودیاں اکھاں برس گئیاں میں سلوک کی کیتا ہے تے حسن بن علی نے سلوک کی کیتا جتے حسن نے تربیت حسن دی زندگی دے حالات انج دے نے تے پھر زین العابدین معاف کیوں نہ کریں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اس لیے مولا کائنات فرمان دینے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتا بعضها من بعض واللہ سمیع علیم حضرت حسن رضی اللہ تعالیٰ نو حضرت حسن دا پتیجہ جناب زین العابدین رضی اللہ رحمہ اللہ تعالیٰ حضرت زین العابدین دی عظمت دے کیا کہنے جنہ دے استاد نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو جنہ دے استاد نے حضرت حسن رضی اللہ تعالیٰ نو جنہ دے استاد نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو جنہ دے استاد نے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نو جنہ دے استاد نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نو اونا دا شگرد پھر اتنی شان والا کیوں نہ ہوئے اتنے مقام والا کیوں نہ ہوئے حضرت زین العابدین حضرت ابو ہریرہ دے شگرد سڑنا ایک دن اپنے غلام نہ گلاں پہ کر دینے حضرت جناب زین العابدین ایک حدیث سنان دینے پھر دوسری حدیث حضرت زین العابدین دا غلام سنان دے پھر زین العابدین حدیث سنان دینے حدیثاں دا تبادلہ ہو رہے ہیں آپس اندر حدیثاں دا مقابلہ ہو رہے ہیں حدیثاں بیان کر دیں حضرت زین العابدین دے غلام نے ایک حدیث سنائی آکھیا میں سنیا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو حضرت ابو ہریرہ نے بیان فرمایا میں سنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو امام کائنات نے فرمایا جڑا بندہ غلام آزاد کرے گا اللہ تعالیٰ اس غلام دے ہاتھ دے بدلے اندر اس بندے دا ہاتھ جہنم تو آزاد فرمائے گا اس غلام دی اکھاں دے بدلے اندر اس بندے دی اکھاں جہنم تو آزاد فرمائے گا اس غلام دے قدمہ دے بدلے اندر اس بندے دے قدم جہنم تو آزاد فرمائے گا حضرت زین العابدین دی اکھاں برس گئی نے آپ فرماتے ہیں میرے غلام کیا واقعی اے حدیث تو میرے استاد کو لو سنی ہے اوہ پتہ ہے نا جوانو اسی پاویں جس مقام تے پہنچ جائیے استاد سامنے آ جاوے تے نظرہ چکا لینے یہ استاد نے جنہ کو پڑھ کے آج میں جناب نا بہترین مقام تے کھڑا ماں یہ استاد نے جنہ کو پڑھ کے اللہ تعالی میں عزت نوازے ہے استاد بہترین درسگاہ ہے اے پچھلے دنوں دے اندر میں کلپ دیکھ رہا سا مصر دے اندر ایک پائلٹ جہاز چلانے والا
والا ایدی نظر پہ گئی ایدے جہاد اندر دا استاد آگے ہے ایدے جہاد اندر دا استاد آگے ہے استاد آکے کرسی سے بیٹھے تینے جلدی نہ پھلاں دے انتظام کیتا بہترین پھول منگوا کے ایدہ سپیشل اپنے استاد دے استقبال کیتا گیا جدو اپنے استاد دے قریب گیا تو دے اتھاں تے بوسا کیتا استاد دی اکھاں برس گئیاں جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو کدے بھی او بچہ زائیاں نہیں گھندا جڑا استاد دا تابعدار ہوندہ ہے جڑا استاد دا ادب کر دے استاد دا احترام کر دے توجہ کرنا غیر کرنا حضرت زین العابدین فرماندے نے میرے غلام کیا واقعی یہ حدیث تو جناب ابو ہریرہ کو سنی ہے غلام آمدہ جی جی میں یہ حدیث تو آڈے استاد کو سنی ہے زین العابدین فرماندے نے میرے غلام جا پھر میں تینوں آزاد کر دیتا یہ میرے استاد ابو ہریرہ نے بیان فرمایا ہے تو پھر اس حدیث وچ شک ہو سکدا کیونکہ جناب ابو ہریرہ کھانا چھڑ دندے سن پر مصطفیٰ دی حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو کھانا نہیں سن کھان جاندے کتے انج نہ ہوئے میں کار چلا جاواں نبی پاک کوئی حدیث بیان کرم تے کتے میں وہ سنن تو محروم نہ ہو جا کیا دیوانے سن مصطفیٰ دے کیا پروانے سن نبی پاک دے کہ محبوب پیغمبر دی زبان دے الفاظ ایک ایک جملے نو سن واسطے ترستے سن اور محبوب دے لباں وال تک دے رہیں دے سن سونے مصطفیٰ لب ہلان تے ساڑھے کنہ نو ساڑھے دل نو سکون مل جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا حضرت زین العابدین علی بن حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی شام دے کیا کہنے جمعی نبی پاک دی حدیث مبارکہ سنیے فرماندے نے جا میرے غلام میں تنوں آزاد کر دیتا وے اللہ تعالی دے بدلے اندر مینوں جہنم تو آزاد فرما دے وے گا اے نوجوانوں توجہ کرنا کون زین العابدین نے ایک دن لمبا سفر کر کے آئے نے بڑی شدت نال بھوک لگی ہے اپنے گھر اندر داخل ہوئے نے سامنے لونڈی کھڑی ہے اپنی لونڈی نو آکھیا جلدی کر کھانا تیار کر دے جلدی کر کھانا تیار کر دے لونڈی کھانا تیار کرنے لگ گئی ہے زین العابدین دی بھوک دی شدت بڑھتی جا رہی ہے بڑی شدت بڑھتی جا رہی ہے ادھر کھانا تیار ہو گیا لونڈی کھانا لے کے آ رہی ہے حضرت زین العابدین درست ہو کے بیٹھ کے نے کھانا آ رہے آدھے ادھر لونڈی قریب پہنچی ہے ادھر ٹھڈا آیا تے کھانا زمین تے گر گیا برتن بھی ٹوٹ گیا کھانا بھی زمین تے گر گیا حضرت زین العابدین نو بڑا غصہ آیا چہرہ لال سرخ ہو گیا وے اتنا لمبا سفر کر کے آیا ماں بھوک دی بڑی شدت ہے اس لونڈی نے خیال نہیں کیتا ترن لگے اب تکیا نہیں ہے انہیں اپنے قدمہ وال نہیں ویکھیا انہوں ٹھڈا آیا کھانا گر گیا دوبارہ کھانا تیار ہون تے بڑی دیر ہوئے گی ادھر لونڈی دیاں نظراں پہ گئیاں نے اے ویکھو نا کون نے اہل بیت دے وچوں پیدا ہونے والے کون نے حضرت زین العابدین نے غصہ گیا تے لونڈی دیاں نظرہ پہ گئی ہم نے لونڈی نے ایک سفارش لگا دیتی ہے لونڈی نے اپنی زبان تے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا لونڈی نے آکھیا والکاذبین الغیظ والکاذبین الغیظ اللہ دے مومن بندے غصہ نہیں کر دے اللہ دے مومن بندے غصہ نہیں کر دے والکاذبین الغیظ حضرت زین العابدین نے سنیا غصہ فوراں ٹھنڈا ہو گیا نظرہ چکا لئیاں فرماندیاں نے والکاذبین الغیظ والعافین عن الناس اللہ دے بندے تے معاف کر دیندے نے اللہ دے بندے تے معاف کر دیندے نے انہاں دے دل بڑے نرم ہوندے نے کوئی کتنا بھی ظلم کرے کوئی کتنی بھی زیادتی کرے اللہ دے مومن بندیاں دے دل نرم ہویا کر دے نے والعافین عن الناس اللہ دے بندے تے لوکاں نو معاف کر دیندے نے حضرت زین العابدین نے سنیا رب دا قرآن آ گیا ہے میں اللہ دے مومن بندیاں اندر شامل کیوں نہ ہوا آپ فرماندے نے میری لونڈی جا میں تینوں معاف کر دیتا میں تینوں معاف کر دیتا پھر پڑھتی ہے نے واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے نال محبت کر داوے اللہ احسان کرنے والے نال محبت کر داوے حضرت زین العابدین فرماندے نے اللہ دی بندی جا چلی جا میں زین العابدین نے تینوں آزاد بھی کر دیتا انج قرآن دے ایک ایک آیت دے ایک ایک حصے تے عمل کر دے سن اتنا غصہ ہے بھوک دی بڑی شدت ہے سفر لمبا کر کے آئے نے تے ادھر لونڈی نے قرآن پڑھے والکاذبین الغیظ اللہ دے مومن بندے غصہ
गुस्से नूं पी जाते हैं, कावड़ नहीं जाते हैं, लड़ते नहीं, झगड़ते नहीं, गाला नहीं कटते, बुरा भला नहीं आखते, जिन्ना भी गुस्सा है खामोशी इख्तियार कर या कुरान दी आयत सुनी ते फौरन अमल। वमा आताकुमुर रसूल फखुजूहु वमा नहाकुम अन्हु फंतहू या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल। एन आखदे ने इताअत। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आओ इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले दीवाने परवाने तवज्जो करना कौन है? हज़रत ज़ैनुल आबिदीन जिन्होंने कुरान दी आयत सुनिया ने फौरन उन्होंने ते अमल करके बखा दिते। आले हुसैन दी अज़मत, आले हुसैन दा मकाम, आले हुसैन दी फजीलत वे जिमें कुरान सुनिया फौरन अमल कर ले आओ, जिमें कुरान सुनिया दुनिया वालियां नूं अमल करके दसिया इंज अमल करना जे जिमें आले हुसैन ने अमल किया वे। कौन? जनाबे ज़ैनुल आबिदीन ने जदों हज करने वास्ते जाया करते, जदों बैतुल्लाह दा दीदार करने वास्ते जाया करते सन, बहुत ज़्यादा समान होना, ये समान चलदियां रास्ते के अंदर ही तकसीम कर देना, सारा समान तकसीम कर दिता गया। नाल चलन वाला के दोस्त आखदा है आंदा ज़ैनुल आबिदीन जी सारा समान तकसीम कर दिता जे, अजे ते बैतुल्लाह पहुंचने अंदर बड़े दिन पे ने, अजे ते बड़ा लंबा सफर है, हुण तुसी खाओगे किवें, तुसी पियोगे किथों? अपने लिए कुछ राशन पानी रख लेंदे, अपने लिए कुछ खुराक रख लेंदे, हुण तुहाडा गुजारा किवें होएगा? आप फरमाते ने सवाल करने वाले आओ, ये खाना मेरा मालिक नहीं है, मेरा मालिक ते रब्बे जुल जलाल वाली कराम है, ये खाना मैनू रिज़्क नहीं दे सकदा, ये खाना मेरियां तंगियां दूर नहीं कर सकदा, ये खाना मेरियां तकलीफां दूर नहीं कर सकदा, मेरियां तकलीफां दूर करने वाला अला कुल्ली शैइन कदीर है, मेरियां दर्दां दूर करने वाला, मेरियां परेशानियां दूर करने वाला कौन है? कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। हज़रत ज़ैनुल आबिदीन चलदे हैं जदों बैतुल्लाह दे करीब पहुंचते ने जो सामने नज़रां पै रही ने, हज़रत ज़ैनुल आबिदीन ने राम पाया वे पढ़ी जा रहे ने लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। हाजियो पता है ना जदों बैतुल्लाह वल जाने ए राम पाया हुंदा कोई चीज़ कोल नहीं हुंदी, ए राम पाया हुंदा ते अपनी औलाद तो दूर हुंदे आ, बैतुल्लाह दा सफर करने ते पढ़ने लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। अल्लाह मैं तेरा गुनहगार बंदा हाज़र, अल्लाह मैं तेरा सियाकार बंदा हाज़र, अल्लाह मैं तेरा खताकार बंदा हाज़र, अल्लाह मैं गुनाहां दियां गठड़ियां लैके हाज़र, अल्लाह मैं गुनाहां दे पहाड़ लैके हाज़र। हज़रत ज़ैनुल आबिदीन पढ़ रहे ने लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीका लक लब्बैक इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीका लक ला शरीका लक। ए जुमले पढ़दियां जमीन ते गिर गए, ज़ैनुल आबिदीन बेहोश हो गए, थोड़ी देर दे बाद होश आई है, फिर दूसरी मरतबा उठे तलबिया बुलंद कीते लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। अल्लाह मैं हाज़र हां, अल्लाह मैं हाज़र हां, अल्लाह मैं हाज़र हां। फिर जमीन ते गिर गए, बेहोश हो गए, दोबारा होश आई तो किसी ने पूछा ऐ ज़ैनुल आबिदीन जी तलबिया बुलंद कर दे हो तो जमीन ते गिर जाते हो, आखिर वजह क्या है? आप फरमाते हैं मैं जो पढ़ना वा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक मैनू ख्याल आंदा है ज़ैनुल आबिदीन किते इंज ना होवे तेरा रब कह देवे ला ला लब्बैक लक ला लब्बैक लक, मैं तेरी हाज़री नू की करना, जा चला जा, मैं तेरी हाज़री नू की करना, तेरी हाज़री मैं रब कबूल ही नहीं करता। मैनू इस वजह तो डर लगता है किते रब इंज ना कह देवे ला लब्बैक लक ला लब्बैक लक। जदों असी जाने बैतुल्लाह अंदर ते अल्लाह दे डर की वजह तो अखां च आंसू आ जाने चाहिए ने, जदों आखने लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीका लक लब्बैक इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीका लक। अल्लाह सोनिया मैं तेरा बंदा हाज़र हां,
میں تیرا بندہ حاضر ہاں۔ حضرت زین العابدین چلتے ہیں جدو بیت اللہ اندر داخل ہوئے نے، کئی حاجیاں نو سارا تصور اپنے سامنے ہوئے گا۔ جدو بیت اللہ اندر داخل ہونے ہتے کیفیت کی ہوندی ہے، جدو سامنے بیت اللہ دا غلاف نظر آندا ہے، انج لگدا ہے پتہ نہیں خواب پہ ویکھنے ہاں میں کتے گنہگار تے کتے بیت اللہ دی سرزمین ہے، کتے حرم پاک تے میری نظر پہ گئی ہے۔ حضرت زین العابدین نے انج کر کے بیت اللہ دے اندر نماز ادا کرے نے، نماز پڑھتے ہیں جدو سجدے اندر گئے زین العابدین دیاں چیخاں نکل گئی ہیں، زارو کتار ہوئی جا رہے نے۔ جدو زارو کتار ہوئی جا رہے نے کہ امام صاحب قریب آئے نے، ویکھیا ہے بندہ بڑا اچھی رو رہے ہے، ایدیاں ہچکیاں بچ گئیاں نے تے سجدہ دراز ہو گئے ہیں۔ قریب آ کے کن لگایا تے سنیا جناب زین العابدین کی کہہ رہے نے، تے سیدنا زین العابدین آدھے نے کہنا تے ربا میں تیرا فقیر بندہ حاضر ہاں، اللہ میں تیرا غریب بندہ حاضر ہاں، اللہ میں تیرا مسکین بندہ حاضر ہاں، اللہ میں تیرا غریب بندہ حاضر ہاں، اللہ میرے سجدے قبول کر لا، اللہ میری عبادت قبول کر لا، اللہ میرے رکوع قبول کر لا۔ حضرت زین العابدین آل حسین دی عظمت ہے، حسین آلے تے حسین دی آل بھی آلے، حسین شان والے تے حسین دی آل بھی شان والے، حسین مقام والے تے حسین دی آل بھی مقام والے۔ حضرت زین العابدین تے انج اللہ دی عبادت کریا کر دے سر، توجہ کرنا غور کرنا۔ حضرت زین العابدین رحمہ اللہ کنی شان والے، کنی مقام تے مرتبے والے، چلتے ہیں جدو واپس آ گئے پھر مدینے دے اندر حضرت زین العابدین خبر رکھ دے سن کس گھر اندر غریب ہے، کس گھر دے اندر یتیم ہے، کس گھر دے اندر بیوہ عورت ہے۔ رات دا اندھیرا چھا جانا تے اپنی کن تے حضرت زین العابدین نے انج کر کے جناب نہ راشن پانی اٹھا لینا تے چلتے ہیں غریباں دے گھر اندر توڑے سٹنے، مسکیناں دے گھر اندر توڑے سٹنے، یتیماں دے گھر اندر توڑے سٹنے۔ جدو زین العابدین دنیا تو رخصت ہون لگے نے، اللہ دا قرآن پڑھتے ہیں دنیا تو رخصت ہو گئے۔ اوے جوانوں کیا شان ہے، یہ بندہ قرآن پڑھتے ہیں دنیا تو ٹر جائے، یہ بندہ نماز پڑھتے ہیں دنیا تو ٹر جائے۔ اے 2 دن قبل اسی ویکھ رہے ساں بیت اللہ دے اندر، ہاں مدینہ منورہ دے اندر، مسجد نبی دے اندر ایک اللہ دا بندہ نماز پڑھتے ہیں سجدے اندر گئے تے روح پرواز کر گئی ہے، اللہ نو پیارا ہو گیا ہے سجدے دے اندر۔ واہ سبحان اللہ کیا شان پایا اس بندے نے۔ قیامت والے دن اٹھایا جائے گا تے سجدے دی حالت اندر ہی اٹھایا جائے گا۔ جدو میں عمرے تے گیا سا ویکھیا بیت اللہ دے اندر میریاں نظراں دے سامنے ایدے میں قرآن دی تلاوت کر رہا تھا تے سامنے وہ لوگ جا رہے سن احرام پا کے مسجد حرام دے اندر گزر رہے سن بیت اللہ دی طرف احرام پا کے جا رہے سن۔ اچانک ایک نوجوان نو ٹھڈا آیا زمین تے گریا تے روح پرواز کر گئی۔ میں آکھے اللہ سنیا آج احرام دی حالت اندر تیرے کول پہنچی ہے، قیامت والے دن اٹھایا جائے گا تے کہندا ہوئے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ اوے میرے دوستو جانا تے ہے ہی دنیا تو، پر موت آوے تے اللہ دا قرآن پڑھ دے آوے، رب دا ذکر کر دے آوے۔ اس موت دے کیا کہنے جڑی قرآن پڑھ دے۔ ایک بندہ احرام پا کے جا رہے تلمیہ بلند کر رہے، اب چل دیں اچانک روح پرواز کر گئے۔ قیامت والے دن اٹھے گا لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک۔ کیا شان ہے یا اللہ، موت آئے تو اسلام والی ایمان والی موت نصیب فرما اللہ۔ دنیا تو جائیے تے زبان تے کلمہ شہادت جاری ہوئے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی آلہ، حضرت حسین دی آل اندر حضرت جناب زین العابدین رحمہ اللہ بھی آلہ، عظمت والے شان والے۔ میں آغاز اندر بھی بیان کیتے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے خاندان اندر باقی سارے شہزادے شہید ہو گئے،
گئے، حضرت امام حسین بھی شہید ہو گئے، اگر باقی رہتے جناب بیمار کربلا حضرت زین العابدین باقی رہنے، زین العابدین دی نسل دے اندروں پھر پیدا ہوئے نے محمد باقر بن زین العابدین، محمد بن باقر زین العابدین دی لڑی چلی، محمد بن باقر دی اولاد اندروں پیدا ہوئے نے حضرت جعفر صادق، امام جعفر صادق رحمہ اللہ۔ یہ تھے کہ میں بات کہنا چاہتا ہوں، اینا دنہ دے اندر محرم دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گانا کڑیاں جاندیاں دے، صدیق اکبر نے برا پلا کھیا جاندہ وے، صدیق اکبر تے تانو تشریح کی دی جاندی ہے، لیکن جناب جعفر صادق رحمہ اللہ کی بیان کر دینے، آپ فرماتے نے میری نسبت حضرت ابو بکر دنال 2 مرتبہ ہے، میرا تعلق ابو بکر دنال 2 مرتبہ ہے، حضرت جعفر صادق دا تعلق ابو بکر صدیق دنال کی ہے۔ توجہ کرنا، غور کرنا، حضرت جعفر صادق رحمہ اللہ اینا دی جڑی والدہ گئے ام فروا بنت قاسم ہے، ام فروا بنت قاسم ہے، حضرت قاسم کون نے؟ جناب ابو بکر دے پوترے نے، حضرت ابو بکر دے پوترے نے، قاسم بن محمد بن ابو بکر صدیق رضی اللہ۔ جعفر صادق فرماتے ہیں میری ڈبل نسبت ہے ابو بکر نال، کیویں؟ وہ جڑی میری ماں ہے نا ام فروا بیٹی ہے حضرت قاسم دی، قاسم بن محمد بن ابی بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اور جڑی میری نانی ہے یعنی ام فروا دی جڑی ماں ہے انہاں دا نام ہے سیدہ اسماء بنت عبد الرحمن بن ابو بکر صدیق۔ فرمایا میں اپنی ماں دی طرف بھی میرا تعلق ابو بکر نال ہے، میری نانی دی طرف بھی میرا تعلق ہے۔ امام جعفر صادق نو مندے ہو تے امام جعفر صادق دے نسبت جنہاں نال ملدی انہاں نو کیوں نہیں ماندے، انہاں نال محبت کیوں نہیں کردے؟ توجہ، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے، توجہ کرنا، میں جڑی بات بیان کرنا چاہنا وا آل حسین دے نال آل عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا کی تعلق ہے۔ حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر دے بیٹے نے جناب عاصم رحمہ اللہ، حضرت عاصم رحمہ اللہ دی بیوی جدو جناب عاصم رحمہ اللہ وفات پا گئے نے، انہاں دی بیوی نے حضرت جناب سیدنا حسن رضی اللہ تعالی عنہ دے نکاح کیتے، یعنی پہلے نو سی حضرت عمر بن خطاب دی، پھر نو بن گئی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی، پہلے بیوی سی حضرت عمر بن خطاب دے بیٹے دی، پھر بیوی بن گئی حضرت جناب علی دے بیٹے دی۔ اسی طرح جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر دے بیٹے نے دوسرے بیٹے جناب عمر رضی اللہ تعالی عنہ دے انہاں دی بیوی نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دوسرے بیٹے دی بیوی جدو یہ بیٹا وفات پا گیا او دا نکاح جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ہوئے ہے۔ میں انجا کھانگا حضرت عمر دیاں 2 نوواں بعد اندر حضرت علی دیاں نوواں بن گئیاں، اگر آپس اندر دشمنیاں ہوں دیاں حضرت عمر دیاں نوواں دینا حضرت علی دے پتر کدے بھی نکاح نہ کر دے، جناب حسن کدے نہ نکاح کر دے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کدے نکاح نہ کر دے۔ پتہ چل کے نوجوانوں اہل بیت ابو بکر نال بھی بڑا پیار، حضرت عمر نال بھی بڑا پیار، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نال بھی پیار۔ دیکھو نا انہاں دی آل حسین اور آل ابو بکر عمر عثمان دا آپس وچ کیسا تعلق سی؟ پہلے تے حضرت علی اور عمر دا تعلق سی کہ حضرت علی دی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا جنہ دا نکاح حضرت عمر نال ہوئے، ایک اے تعلق۔ پھر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر سیدہ زینب اور ام کلثوم اور انہاں دی بہن سیدہ فاطمہ حضرت علی دے گھر اندر، اور انہاں دیاں 2 بہن حضرت ام کلثوم اور حضرت سیدہ رقیہ حضرت عثمان دے گھر آپس اندر کنا تعلق ہے۔ پھر جناب جعفر طیار جدو وفات پائے انہاں دی بیوی اسماء بنت عمیس نال ابو بکر صدیق دا نکاح ہویا، تے حضرت علی دی پابی جان سن جعفر بن ابی طالب، علی بن ابی طالب جعفر دی بیوی جدو بیوہ ہوئی تھی حضرت ابو بکر نال نکاح ہویا۔ پھر جناب ابو بکر جدو وفات پا گئے
ابو بکر صدیق دی وفات تو پہلا سیدہ فاطمہ وفات پا چکی ہیں سن. جدو حضرت ابو بکر وفات پا گئے پھر اسماء بنت عمیس دا نکاح حضرت علی نال ہو. اتنا تعلق انہاں دا پسند ہے, اتنا پیار صحابہ دا. تے جڑا صحابہ نو اہل بیت تو دور کرے وہ مومن مسلمان ہو سکدا, وہ کسی صورت مسلمان نہیں ہو سکدا. اسی طرح سیدہ سکینہ دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے پوترے نال ہویا ہے. سیدہ سکینہ نال تے محبت کردے نے, تے جدر سیدہ سکینہ دا نکاح ہویا ہے انہاں نال محبت کیوں نہیں کر دے؟ انہاں نال بھی پیار کرنا چاہیے نا. جدر سیدہ سکینہ رحمہ اللہ دا نکاح ہویا ہے, اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے. سیدہ سکینہ دا نکاح انہاں دی نسبت حضرت عثمان نال ملی ہے. حضرت حسین اور حسن دی نسبت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے گھرانے نال ملی ہے. حضرت جنابنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت حضرت ابو بکر صدیق نال ملی ہے. صحابہ دے آپس میں رشتے ہی بڑے سن, صحابہ دے آپس میں تعلق ہی بڑے سن. میں پہلے عرض کیتا ہے اللہ دی مرضی ہوندی ہے نا, اللہ نے اولاد تے بڑی اس آل حسین نو نوازیا, اگے نسل در نسل اولاد نال نوازیا. جس طرح میں پہلے عرض کر چکے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں بیٹیاں اور بیٹے ملا کے 32 سن, مگر نسبت چلی اگے جناب حسن تے حسین دی, باقی بیٹیاں دی, باقی کربلا اندر شہید ہو گئے. پھر حضرت حسین دی نسبت چلی جناب حسین دے بیٹے زین العابدین دے وچوں زین العابدین رحمہ اللہ جنہاں نو اللہ تعالیٰ نے عزت نال نوازیا. زین العابدین دیاں 6 بیویاں سن, 18 بیٹیاں اور بیٹے سن, مگر انہاں وچوں نسبت چلی امام باقر رحمہ اللہ دی. امام باقر رحمہ اللہ دیاں 4 بیویاں سن, آپ دی اولاد دی تعداد 7 ہے. امام باقر دی اولاد وچوں نسبت چلی امام جعفر صادق رحمہ اللہ دی. امام جعفر صادق رحمہ اللہ دیاں 6 بیویاں سن, اولاد دی تعداد 11 ہے, مگر نسبت چلی امام موسیٰ کاظم دے نال. امام موسیٰ کاظم رحمہ اللہ دیاں 2 بیویاں سن, مگر اولاد انہاں دیاں باقی لونڈیاں بھی سن جنہاں دی تعداد معلوم نہیں, جنہاں وچوں اللہ تعالیٰ نے 20 بیٹیاں اور 22 بیٹے عطا فرمائے امام موسیٰ کاظم رحمہ اللہ نو. مگر انہاں دے وچوں بھی نسبت چلی امام علی رضا رحمہ اللہ دی. امام علی رضا رحمہ اللہ دیاں 9 بیویاں سن, مگر 9 بیویاں وچوں 8 بیویاں وچوں اللہ نے اولاد نہیں دیتی. ایک بیوی وچوں ایک بیٹا پیدا ہویا جس کا نام ہے محمد جواد. محمد جواد وچوں اللہ تعالیٰ نے محمد جواد دیاں 11 بیویاں سن, یکے بعد دیگر, مگر اولاد دی تعداد 8 ہے. انہاں دے وچوں اگے نسبت نہ چل سکی. اے ہے آل حسین دی نسبت جنہاں دی اولاد دی تعداد بھی, بیویاں دی تعداد بھی, گھراں دی تعداد بھی تواڈے سامنے بیان کیتی ہے. اتنی معلومات رکھنی چاہیے کہ حضرت حسین دی آل دی عظمت کیا ہے, خاندان کتنا سی, اولاد کنی سی, بیٹیاں کنیاں سن, بیٹے کنے سن, اور انہاں دے گھر دے حالات کتنے پیارے سن جنہاں نے آخری نسل تک اللہ دا ذکر کیتا, اللہ نو یاد کیتا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے میری آل تے صدقہ اور زکاة نو حرام کر دیتا ہے. جڑی میری آل ہوئے گی وہ صدقہ بھی نہیں کھائے گی, وہ زکاة بھی. اے ہے نچوڑ, پاویں کوئی جیڑا کہی جاوے میں سیدہ, میں سیدہ, تسی انہوں ازما لو زکاة دے کے صدقہ دے کے نچوڑ نکل جائے گا. جین میں نے کہ 2 نمبر ہے. کڈا پیارا نسخہ نبی پاک نے دیتا ہے بھی جیڑی میری سید ذات ہوئے گی نا وہ زکاة, وہ صدقہ, جڑا صدقہ لوے وہ سید ہے, وہ دی نسبت نبی پاک نال. حدیث مبارک ہے اور پیغمبر تے ان ہوا الا وحی یوحا, پیغمبر اپنی مرضی نال بول دے نہیں سن. آج نچوڑ کر لو چپ کر کے کسی نے جا کے دیو ہاں شاہ جی تواڈے لئی صدقہ تھوڑا دے لیاندا ہے. انہوں نے بسم اللہ کیا بات ہے, بھاویں 20 من میں لیاندا ہوئے آکھے گا اوے مریدہ اس واری تھوڑا مال نہیں آیا ہے, انہوں کی لگے صدقے اور زکاة نال. جڑا جینمن سید ہوئے گا وہ صدقہ بھی نہیں لے گا, زکاة بھی نہیں لے گا, وہ تڑی لوکاں دے سامنے نہیں کرے گا, وہ ہاتھ اپنی اللہ دے سامنے اٹھائے گا. کدے سامنے اٹھائے گا؟ اللہ دے سامنے اٹھائے گا. اللہ تعالیٰ اہل بیت نال دی عظمت, شان, مقام اور مرتبے نو سمجھن دی توفیق عطا فرمائے. آل حسین نال اللہ محبت کرنے والا بنائے. آخر دعوانا